السلام علیکم ناظرین، پروگرام اج دی گل نال میں ہاں تہاڈا میزبان شاہد ثقلین لک۔ اج دے پروگرام وچ سب توں پہلاں گل کراں گے فتنۃ الخوارج دے حوالے نال کہ کس طرح جیہڑا فتنۃ الخوارج نے اوہ نوجواناں نوں ورغلا کے باقاعدہ طور تے نہ صرف پاک فوج دے خلاف استعمال کر رہے نیں، بلکہ پاکستان دے خلاف وی مختلف کارروائیاں دے وچ استعمال کر رہے نیں۔ اج ہویا کی ہے؟ اج اک خارجی دہشت گرد جیہڑا ہے، اس ایہہ انکشاف کیتا فتنۃ الخوارج دے حوالے نال کہ جی فتنۃ الخوارج مذہب دے ناں دے اُتے نوجواناں نوں ورغلا کے باقاعدہ طور تے پاک فوج دے خلاف جیہڑا ہے انہاں دی ذہن سازی کر رہے نیں۔ انہاں دا اک ویڈیو، ایہہ جیہڑا خارجی ہے، ایہدی اک ویڈیو سٹیٹمنٹ سامنے آئی۔ اوہدے وچ اوہدا کہنا سی کہ مذہب دے ناں تے نوجواناں نوں ورغلایا جا رہیا ہے تے انہاں نوں استعمال کیتا جا رہیا ہے۔ خارجی دہشت گرد جس اس ویڈیو دے وچ اپنا ناں احسان اللہ ولد عبدالجنان اتے قوم محسود دسی ہے، اور انہاں دا ایہہ کہنا سی کہ جی کمانڈر بدری، کمانڈر مشتاق، کمانڈر گرنیڈ، کمانڈر اسلام الدین، اوہدے واسطے ایہہ 3 سال جیہڑا ہے ایہہ سہولت کاری کردا رہیا ہے ایہہ بندہ جیہدی ویڈیو سامنے آئی۔ اوہدا اس ویڈیو دے وچ کہنا سی کہ جی اسی بکتر بند گڈی اتے تتور وچ پولیس سٹیشن تے جیہڑا ہے باقاعدہ طور تے حملہ کیتا اتے مختلف کارروائیاں دے وچ جیہڑا ہے میں استعمال ہویا، سہولت کاری وی میں کیتی۔ اس دہشت گرد دا ایہہ کہنا سی کہ جی فتنۃ الخوارج جیہڑا ہے اوہ نوجواناں دی باقاعدہ طور تے ذہن سازی کر کے انہاں نوں افواج پاکستان دے خلاف دہشت گرد کارروائیاں دے وچ استعمال کردے نیں۔ کئی خارجی کمانڈر اپنے ذاتی مفاد کیتے نوجواناں نوں بدکاری جیسے گناہ دے وچ وی جیہڑا ہے اوہ انہاں نوں جیہڑا ہے بدکاری جیسے گناہ دی طرف ہی انہاں جیہڑا ہے انہاں نوجواناں نوں دھکیل دتا۔ خارجی کمانڈر ساڈے نال بد اخلاقی وی کردے سن۔ باقاعدہ طور تے ویڈیو سٹیٹمنٹ دے وچ ایہہ انکشاف کیتا اس دہشت گرد نے۔ ایہہ کہندا ہے کہ جی خوارج نے ساڈے سامنے ایہہ جھوٹ بولیا کہ پاک فوج کافر ہے۔ ایہدا ایہہ کہنا سی، مگر حقیقت ایہہ ہے کہ خوارج خود کافر اتے مرتد نیں۔ جد تے اوہ کہندے نیں کہ جی اسی ویکھیا تے پتہ چلیا کہ پاک فوج تے حقیقی مسلمان ہے۔ میں پاک فوج دے جواناں نوں پنج وقت نماز پڑھدے ہوئے ویکھیا۔ ایہدا اس ویڈیو سٹیٹمنٹ چ ایہہ کہنا سی کہ میں نماز اتے کلمے سکھے نیں جیہڑے مینوں پہلے نہیں آندے سن۔ نوجواناں توں اپیل ہے کہ اوہ پاک فوج دا ساتھ دین اتے دہشت گرد عناصر دی روک تھام اتے خاتمے واسطے جیہڑا ہے ایہہ جیہڑے دہشت گرد نیں، ایہہ جیہڑے فتنۃ الخوارج نیں، انہاں نوں جیہڑا ہے تباہ تے برباد ہونا چاہیدا ہے۔ بہت ہی اک اہم سٹیٹمنٹ، ویڈیو سٹیٹمنٹ سامنے آیا، جیہدے حوالے نال جیہڑا ہے اسی گل کراں گے۔ ساڈے نال موجود نیں مولانا ابوالکبیر آزاد صاحب، عالم دین نیں، تسی بڑی اچھی طرح جاندے ہو۔ بہت شکریہ ابوالکبیر آزاد صاحب، تسی ساڈے پروگرام واسطے ٹائم کڈھیا۔ سر، سٹیٹمنٹ تسی وی ویکھ لیا ہوئے گا تے میں چاہنا کہ ذرا تسی روشنی پاؤ کہ کس طرح فتنۃ الخوارج دین دا ناں استعمال کر کے، باقاعدہ طور تے مذہب دا ناں استعمال کر کے جیہڑے ساڈے نوجوان نیں، جیہڑی ساڈی نوجوان نسل ہے، انہاں دی جیہڑا ہے باقاعدہ پاک فوج دے خلاف ذہن سازی وی کر رہے نیں۔ ویڈیو سٹیٹمنٹ وچ اوہ دس رہے ہے کہ کس طرح جی انہاں نوں دسیا جاندا ہے کہ پاک فوج مسلمان وی نہیں ہے۔ تے ایہہ ذرا سر ایہدے اُتے روشنی پاؤ کہ ایہہ کی طریقہ کار سر استعمال کر رہے نیں، ذرا اس حوالے نال اپنے خیالات دا اظہار کرو سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ایہہ سمجھدا ہاں کہ ایہہ جیہڑا فتنہ الخوارج نیں، ایہہ پاکستان دے دشمن اور پاکستان دے جو دشمن ہیگے نیں، انہاں دے ایما تے ایہہ ساری کارروائیاں کر رہے نیں تاکہ پاکستان دے وچ فرقہ واریت نوں پروموٹ کیتا جا سکے اور پاکستان دے امن نوں تالا بالا کیتا جا سکے اور پاکستان وچ امن قائم نہ رہے۔ اللہ دا شکر ہے کہ اللہ تعالیٰ نے سانوں بہادر افواج، افواج پاکستان عطا کیتی ہے، جیہڑا الحمدللہ انہاں دا مقابلہ کر رہی ہے اور انہاں دا قلع قمع کرن واسطے اک عظیم کردار جناب فیلڈ مارشل حافظ جنرل عاصم منیر صاحب دی قیادت وچ اور پاکستان عوام، پاکستان دا منبر و محراب، علماء، سب دی دعاواں اپنی بہادر مسلح افواج دی پشت تے نیں۔ اور اسی ایہہ سمجھدے ہاں کہ پوری قوم اس حوالے نال اک پیج دے اُتے موجود ہے۔ اور ایہہ اوہ لوگ نیں جیہڑا اسلام دے ناں تے اک دھبا نیں، انہاں دا کوئی مذہب نہیں ہے۔ جیہڑا وی دہشت گرد ہوئے، اوہدا کوئی مطلب نہیں ہوندا۔ اور اسی پہلے وی ایہناں دی سازشاں نوں ناکام بنایا سی اپنی پاک فوج نال مل کے منبر و محراب دے ذریعے وی، اور انشاءاللہ آن والے وقت وچ وی اسی جیہڑا ہیگا انشاءاللہ العزیز ایہناں دے ایجنڈے، ایہناں دی سازشاں اس ملک وچ نہیں چلن دیواں گے، کیونکہ سانوں اپنے ملک توں زیادہ کوئی چیز عزیز نہیں۔ اوہ کہندے نیں نا، وطن نال محبت ایمان دا حصہ ہویا کردی ہے۔ اور علماء نے، تمام مسالک نے بلکہ فتویٰ دتا ہے ایہناں دے خلاف، اور دہشت گردی نوں حرام کر دتا، انتہا پسندی نوں حرام، فرقہ واریت نوں حرام، مسلح جدوجہد نوں حرام، بلکہ ریاست وچ ہتھیار پھڑان نوں غیر شرعی قرار دتا قرآن و سنت دی روشنی چ۔ تے اوہ فتویٰ اس وقت پوری دنیا چ جیہڑا ہے سراہیا جا رہیا سر۔ تے میں سمجھدا ایہناں دا قلع قمع ہونا چاہیدا ہے۔ اور ایہہ فتنہ الخوارج نہیں ہے، بلکہ اک فتنہ ہے۔ اور ایہہ ہن سامنے دنیا دے عیاں ہو چکیا ہے۔ اور ایہہ جیہڑی ویڈیو ہن ساڈے سامنے آئی ہے، اوہدے جیہڑے انکشافات ہن اس منڈے نے کیتے نیں، جیہڑا کہ اوہناں دا ہی بندہ ہے، کہ منڈیاں نوں اسی کس طرح تیار کردے آں، جنت دیاں ٹکٹاں کس طرح ونڈدے آں۔ فیر ایہہ جیہڑا غلط کاریاں ایہناں دے وچ کیتیاں جا رہیاں نیں، جی۔ اوہ وی بچے نے کھل کر گل کیتی ہیگی ہے۔ اور اوہدے بارے وی دسیا کہ غلط کاریاں دے وچ وی ایہہ بہت اگے نیں۔ تے میں سمجھدا کہ کوئی وی ہوئے، ملک دے خلاف ہے، اوہدے خلاف کارروائی ہونی چاہیدی ہے اور اوہنوں معاف نہیں کرنا چاہیدا، کیونکہ ایہہ وطن اسلام دے ناں تے ہے اور ساڈی فوج اسلامی فورس ہے اور اج پوری دنیا دے وچ ساڈی افواج دے چرچے نیں اس وقت۔ اور اسی سمجھدے ہاں کہ جنہاں شہداء نے ساڈی افواج پاکستان، اوہ ایہناں نوں ختم کردے ہوئے ہوئے نیں، اوہناں نوں اج اسی سلام پیش کردے ہاں اور پوری قوم دے اوہ ہیرو ہیگے نیں۔ تے جو وی سٹیپ ساڈی افواج، ساڈی حکومت ایہناں دے حوالے نال اٹھا رہی، اٹھائے گی، اج پوری قوم اس حوالے دے نال اپنی حکومت، اپنے سپہ سالار اور اپنی مسلح بہادر افواج دے نال کھڑے نیں۔ کیونکہ قرآن کہندا اک انسان دا جیہڑا قتل ہے، اوہ پوری انسانیت دا قتل ہے۔ من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکأنما قتل الناس جمیعا، کہ اک انسان دا قتل پوری انسانیت دا قتل، اور اک انسان دی جان بچانا پوری انسانیت دی جان بچانا دے مترادف ہے۔ تے ایہہ جیہڑی زیادتیاں اس ویلے فتنہ الخوارج دے حوالے نال کیتیاں جا رہیاں نیں اور ایہہ فتنہ پھیلان دی جیہڑی کوشش کر رہے نیں، انشاءاللہ ایہناں دا فتنہ پہلے وی ساڈی پاک فوج نے اور ساڈے قومی سلامتی دے اداریاں نے مل کر ایہناں دا جیہڑا ہیگا قلع قمع کیتا سی، ہن وی کر رہے نیں، آئندہ وی کرن گے تے پوری پاکستانی عوام اپنی بہادر مسلح افواج دے نال کھڑی ہے۔ مولانا صاحب، بالکل تسی بجا فرما رہے ہو سر۔ میں چاہواں گا تھوڑا جیہا ایہدے اتے مزید وی روشنی پا دیو۔ دیکھو، اس اپنے سٹیٹمنٹ وچ وی کہہ دتا کہ جی سانوں ورغلایا جاندا، سانوں جے کجھ دسیا جاندا اوہ بالکل برخلاف ہے جدوں اس آپوں ایتھے آ کے ویکھیا۔ اوہدا ایہہ کہنا ہے کہ جی مینوں تے کلمے وی نہیں آندے سن، مینوں تے نماز وی نہیں آندی سی، میں تے کلمے تے نماز ایتھے آ کے ویکھیا کہ پاک فوج دے جیہڑے جوان نیں پنج وقت نماز پڑھدے نیں۔ تے اس حوالے نال سر میں چاہ رہیا کہ تسی ذرا ایہدے اتے روشنی پاؤ کہ اوہ ایہہ کہہ رہیا ہے خود باقاعدہ طور تے کہ میں تے دین کول نابلد ساں، مینوں تے دین دی سمجھ بوجھ ہی نہیں سی، میں تے دین سکھیا ایتھے آ کے، فوج دے کول دین سکھیا۔ سر، میں چاہ رہیا تھوڑا ایہدے اتے وی روشنی پا دیو سر۔ ہاں، تے دین اوہناں کول ہے ہی نہیں۔ اوہ تے ایدھروں اودھروں پھڑ کے منڈے جیہڑے نیں لے کے آئے نیں، نہ اوہناں نوں کلمے دا پتہ ہے، نہ نماز دا پتہ ہے۔ تے جدوں اوہ کسے مسلمان کول آن گے، اوہ ساڈی پاک فوج دے جذبے دیکھو، اوہ لا الہ الا اللہ محمد رسول اللہ دا جذبہ، اللہ اکبر دا جذبہ، فیر صوم و صلوٰۃ دے پابند، فیر اللہ اللہ کرن والے، اور اللہ تعالیٰ اوہناں دے جذبیاں نوں ہور زیادہ برکت دے۔ تے اوہناں نے ایہی سکھانا نا۔ اوہناں دے کولوں ایہنے، ایہہ جیہڑا گل کردا پیا، اوہ دین اوہناں دے کولوں دیکھو نا کہہ رہیا میں سکھیا ہے۔ تے میں سمجھدا کہ اوہ جیہڑے لوک نیں، اوہ دنیا توں اکٹھے کر کے لوکاں نوں لے کے آئے، جنہاں دا کوئی مذہب ہی نہیں ہیگا۔ اور میں سمجھدا ہاں کہ ایہہ منڈے نے جیہڑی گل کیتی، ٹھیک کیتی ہے کہ جی اسیں جیہڑا ہیگا ایہناں کولوں آ کے سکھیا۔ اور اوہناں نوں ای ایہہ کافر کہہ رہے نیں، اوہناں نوں ای مرتد کہہ رہے نیں، تسیں خود کافر، خود مرتد ہیگے او۔ اور میں سمجھدا ہاں کہ ایہو جیہے لوکاں واسطے اللہ دا قرآن کہندا جہنم ای نیں۔ تے اس واسطے ایہناں دے خلاف سخت کارروائی ہونی چاہیدی اے اور اپنے ملک پاکستان نوں سانوں ایہناں توں بچانا چاہیدا اے۔ اور جنی وی تحریکات پاکستان اور دشمن قوتاں دی طرفوں نیں، ایہنوں نیست و نابود کیتا جائے گا۔ اور اسیں جیہڑا اے اپنی پاک فوج اور اپنے قومی سلامتی دے ادارے، اپنی حکومت نال کھڑے آں۔ اور اسیں سمجھدے آں کہ عوام نوں امن تحفظ دین واسطے جو پاک فوج کردار ادا کر رہی اے، اوہ خراج تحسین دے لائق۔ بہت بہت شکریہ مولانا ابوالخبیر آزاد صاحب، تسیں ٹائم کڈھیا ساڈے واسطے۔ ایہدے وچ کوئی شک نہیں کہ پوری قوم پاک فوج دے نال شانہ بشانہ کھڑی اے تے فتنۃ الخوارج یا فتنۃ الہندوستان، جتنے وی دہشت گرد موجود نیں، اوہناں دے خاتمے تک پوری قوم پاک فوج دے نال اے۔ پاک فوج قربانیاں وی دے رہی اے تے نال اس عزم دا اعادہ وی کر رہی اے کہ اوہ جیہڑا اے ایہناں دہشت گرداں دے خاتمے تک جیہڑا اے اوہ ایہہ کارروائیاں جاری رکھن گے انشاءاللہ۔ اک چھوٹا جیہا وقفہ لینے آں انشاءاللہ تے مزید معاملات دے اتے گل کراں گے اس وقفے دے بعد۔ گل کراں گے آزاد جموں و کشمیر دی تحریک عدم اعتماد دے حوالے نال۔ بہت ہی اہم معاملہ اج پیش آیا، جیہدے وچ جیہڑے وزیر اعظم سن، اوہناں دے خلاف تحریک عدم اعتماد آئی تے ہن باقاعدہ طور تے پاکستان پیپلز پارٹی دے راجہ فیصل محمود راٹھور جیہڑا اے اوہ آزاد جموں کشمیر دے جیہڑا اے اوہ وزیر اعظم منتخب ہو گئے نیں۔ اوہناں دے حق وچ جیہڑا اے اوہ 36 ووٹ تے مخالفت وچ 2 ووٹ آئے۔ ایہدے اتے گل کراں گے، آصف رضا میر صاحب میرے نال نیں، لیکن میں چاہنا کہ تھوڑا جیہا جیہڑا تہانوں ایہدا میں دس دیاں کہ معاملہ ہویا کی سی۔ ایہدی اج جیہڑا اے باقاعدہ طور تے 3 وجے اجلاس بلایا گیا سی تے پاکستان پیپلز پارٹی ایہہ دعویٰ کیتا سی کہ جی اوہناں نوں تقریباً کوئی 36 توں 37 جیہڑے اراکین نیں اوہناں دی جیہڑا اے حمایت حاصل اے۔ تے چیئرمین بلاول بھٹو زرداری جیہڑا اے اوہ وزیر اعظم شہباز شریف نال ملاقات کیتی سی اس توں پہلے، تے اوہناں کہیا سی کہ جی تسیں تحریک عدم اعتماد دی ساڈی حمایت وی کرو تے نال تسیں حکومت وچ وی شامل ہو۔ لیکن نون لیگ دی قیادت اعلان کیتا سی کہ جی اوہ تحریک عدم اعتماد وچ پیپلز پارٹی دی حمایت تے ضرور کرن گے، لیکن اوہ حکومت وچ شامل نہیں ہون گے۔ بہت ہی اک وڈا کم ہویا آزاد کشمیر وچ۔ ایہہ کیوں ہویا، ایہدے وجوہات کیا سن تے معاملہ کیا سی، ایہدے حوالے نال آصف رضا میر صاحب میرے نال موجود نیں۔ آصف بھائی، بہت بہت شکریہ۔ سب توں پہلاں تاں دسو سر، اج کی ہویا، عدم اعتماد دی کی صورتحال رہی سر؟ جی، بہت شکریہ۔ اج مظفرآباد وچ بڑی گہما گہمی ہے اور بڑے عرصے توں بعد اسمبلی دے باہر بڑی تعداد وچ لوک جمع نیں اور گزشتہ اک مہینے توں جیہڑا ایہہ عدم اعتماد دا قضیہ اور قصہ چل رہیا سی، بالآخر ایہہ اپنے انجام نوں پہنچیا۔ کیونکہ موسم تے انتہائی یخ بستہ ٹھنڈ ہے، لیکن سیاسی درجہ حرارت، شاہد صاحب، اپنے عروج تے سی۔ اچھا۔ اور ایہہ پہلی واری ہویا ہے کہ کسے وی عدم اعتماد توں پہلاں اینی زیادہ جیہڑی ہے نا، اوہ تسیں کہو کہ بہت زیادہ اہتمام دے نال عدم اعتماد پیش کیتی گئی۔ حالانکہ پرائم منسٹر جیہڑے سابقہ چوہدری انوار الحق سن، اوہناں کول ایہہ اختیار موجود سی کہ اوہ کسے وی ٹائم اسمبلی تحلیل، یعنی کہ اسمبلی توڑ سکدے سن۔ لیکن ایہہ پیپلز پارٹی، نون لیگ اور باقی لوکاں دا اینا اعتماد سی کہ اوہناں نوں پتہ سی کہ اسمبلی اوہ نہیں توڑن گے۔ اور بالکل ایہی ہویا کہ اوہناں نے اسمبلی نہیں توڑی اور عدم اعتماد دا سامنا کیتا۔ اج آئے، خطاب کیتا اور اوہدے بعد اپنے جیہڑے چار پنج ساتھی اراکین سن، اوہناں نوں لے کے چلے گئے۔ چوہدری انوار الحق جیہڑے سابق وزیر اعظم سن، اوہ اپریل 2023 دے وچ وزیر اعظم بنے اور اوہناں نے ریکارڈ 48 ووٹ لئے۔ شاہد صاحب، ایہہ ساڈی پارلیمانی تاریخ دے اندر پہلا اور انتہائی منفرد واقعہ کہ بڑے بڑے، یعنی کہ جنہاں نوں تسیں کہندے ہو کہ وڈے وڈے ناں ایتھے موجود سن، لیکن کسے نوں وی اتنی بڑی تعداد دے وچ ووٹ نہیں پئے جنے چوہدری انوار الحق صاحب نوں پئے سن۔ ایتھے جیہڑا ہے نا اوہ 48 ووٹ اوہناں نے لئے۔ اور اج جاندی واری، یعنی کہ تسیں دیکھ لو کہ اوہناں دے حصے وچ صرف پنج توں چھ اراکین آئے۔ ایہہ میں سمجھدا کہ اس پارلیمانی نظام دا اک دوسرا رخ ہے۔ اک طرف خوشنما چہرہ وی ہے تے دوسری طرف ایہہ کوئی بدنما داغ وی ہے نیں جنہاں نوں شاید تاریخ کدے فراموش نہیں کرے گی۔ اور جس ٹائم تحریک عدم اعتماد پیش ہوئی، اس تے پیپلز پارٹی اور مسلم لیگ نون دوواں نے سائن کیتے سن، دوواں طرفوں سائن کروائے گئے سن۔ اور اس توں بعد اوہدے وچ پرائم منسٹر تے الزام سی کہ اوہناں نے ریاست دا آئینی ڈھانچہ جیہڑا ہے اوہ تباہ کیتا۔ تے اوہ جواب وچ پرائم منسٹر نے کہیا، اس وقت پرائم منسٹر نے، کہ ایہہ کیویں ہو سکدا کہ کلا بندہ، اک بندہ آئینی ڈھانچے نوں تباہ کرے؟ اور پیپلز پارٹی اور مسلم لیگ نون اس ٹائم we حکومت دا حصہ سن۔ تے اوہناں نے کہیا کہ تسیں وی اپنی ذمہ داری قبول کرو، منو کہ تسیں وی میرے نال سو، یعنی کہ میرے نال شریک جرم سو۔ تے ایہہ صورتحال ہے۔ تے اس توں بعد پرائم منسٹر نے اپنے خطاب دے وچ اوہناں تمام چیزاں دا ذکر کیتا، اوہناں تمام محرکات دا کہ جنہاں دی وجہ توں اپنے وی اوہناں دے نال ناراض ہوئے اور اج واری تحریک عدم اعتماد دی آئی۔ اور اس طرح فیصل ممتاز راٹھور، جیہڑے سابق وزیراعظم آزاد کشمیر ممتاز راٹھور مرحوم دے صاحبزادے نیں، عمر رواں دے 48 سال دے وچ نیں اور اوہ نوجواناں دے وچ بڑے مقبول نیں اور پیپلز پارٹی نے اوہناں نوں سکسیسر دے طور تے نامزد کیتا سی اور اج اوہ 36 ووٹ، اسی صبح توں ہی گل کہہ رہے ساں کہ پیپلز پارٹی دا دعویٰ سی 38 توں 40 ووٹ، لیکن اسی کہہ رہے ساں کہ 36 ووٹ اوہناں دے اس تے چ آن دا امکان ہے اور اوہی ہویا۔ 36 لوکاں نے اوہناں نوں ووٹ کیتا، دو ووٹ اوہناں دے خلاف پئے۔ البتہ سپیکر نے اپنا ووٹ نہیں دتا کیونکہ اوہ غیر جانبداری دا تقاضا کردے نیں اور سپیکر اس صورت دے وچ ووٹ پاندا ہے کہ جس صورت تے اپنا ووٹ برابر ہو جاندے نیں، ٹائی ہو جاندا ہے، تے فیر سپیکر اپنا فیصلہ کن ووٹ پاندا ہے۔ تے اس وجہ توں جیہڑا ہے نا 36 ووٹ اوہناں دے حصے چ آئے نیں، تسی اوہناں نوں تقریباً تقریباً دو تہائی سمجھ لو، اور اوہ اگلی مدت واسطے 6-7 ماہ، چونکہ ایہہ ساڈی اسمبلی دا آخری جیہڑا ہے نا سال چل رہیا، آخری ماہ چل رہے نیں، جولائی وچ تسی الیکشن کرنے نیں، اس توں پہلے پہلے تسی تمام الیکشن کمشنر دا تقرر کرنا ہے، باقی معاملات کرنے نیں، لیکن باقی گلاں تے ہوندیاں رہنیاں۔ لیکن ایہہ سب توں وڈی خبر ہے، وڈی خبر ایہہ ہے کہ فیصل ممتاز راٹھور 36 ووٹ لے کر آزاد کشمیر دے 16ویں تے موجودہ جیہڑی اسمبلی ہے اس دے چوتھے وزیراعظم منتخب ہو گئے نیں جی۔ اچھا آصف بھائی، ایہہ گل ذرا میں اپنے انٹرو چ وی ذکر کیتا، ایہہ دسو کہ ایہہ کی صورتحال ہے؟ مسلم لیگ نون کہہ رہی ہے کہ جی اسی عدم اعتماد وچ اوہناں حصہ وی لیا، ظاہری گل ہے، پیپلز پارٹی دا ساتھ وی دتا، حمایت وی کیتی، تے اوہ بن گئے سر اپوزیشن وچ۔ ایہہ کی معاملہ سر، ایہہ ذرا دسو۔ اوہ اردو دے وچ کہندے نیں نا، صاف چھپتے بھی نہیں، سامنے آتے بھی نہیں۔ مسئلہ ایہہ سر جی کہ اگے ایہناں نے جانا ہے، الیکشن دے وچ جانا ہے۔ اوکے۔ تے 8-9 مہینے بعد ایہہ الیکشن وچ ایہناں دا ایہہ کہنا ہے، ایہناں دے لوکاں the of the record ایہہ کہندے نیں کہ بھائی ایہہ دسو کہ اسی عوام کول کی منہ لے کے جاواں گے کہ تسی پہلے وی حکومت وچ شریک سو تے ہن جیہڑی حکومت ہے تسی ایہدے وچ ہی شریک ہو، ساڈے کول تسی کی لین آئے ہو کہ تسی ساڈے معاملات حل کیتے نیں یا نہیں کیتے؟ کیونکہ اس وقت وزیراعظم پیپلز پارٹی دا، صدر وی تقریباً تسی سمجھ لو کہ پیپلز پارٹی دا، جی۔ اور سپیکر وی پیپلز پارٹی، تے ظاہر ہے پیپلز پارٹی نے اگے الیکشن واسطے اپنی گیم سدھی کرنی ہے، اپنا ماحول اوہناں نے بنانا ہے، اوہناں نے کوئی نون لیگ نوں ماحول بنا کے اگلے الیکشن واسطے نہیں دینا۔ پیپلز پارٹی ایہہ چاہندی ہے کہ اگے جیہڑا 2026 دے وچ الیکشن ہون گے، اس وچ وی اوہ اپنا وزیراعظم اور اپنا پورا سیٹ اپ لے کے آئے۔ ایہہ چیز کسے صورت وی نون لیگ نوں یا اوہناں دی جیہڑی قیادت ہے آزاد کشمیر دی، اوہناں نوں سوٹ نہیں کردی۔ ایہناں نے مرکزی قیادت دے کہن تے اوہناں نوں ووٹ تے ضرور دتا ہے، بادالناخواستہ، نہ چاہندے ہویاں، جبراً سمجھ لو، لیکن ایہناں دا دل نہیں من رہیا سی۔ کیوں کہ اس دی وجہ توں عوام دے اندر بڑا جیہڑا ہے نا اوہ ردعمل پایا جاندا ہے۔ جیہڑا نون لیگ the worker ہے، اوہ کسے صورت وچ اس چیز نوں پسند نہیں کردا کہ تسی پیپلز پارٹی دے کینڈیڈیٹ نوں اپنا ووٹ دیو، اپنا وزن جیہڑا نا اوہدے پلڑے چ پاؤ۔ ایہہ اوہ بنیادی چیزاں نیں جیہدی وجہ توں نون لیگ ایہہ سمجھدی ہے کہ بھائی ایہناں دے کول 50-60 ارب روپیہ وی ہلے موجود ہے، 3-4 ہزار جابز نیں، اس توں علاوہ بہت سارے پراجیکٹس نیں۔ ایہہ سارے دے سارے پیپلز پارٹی، اوہناں دا موقف ایہہ وے کہ پیپلز پارٹی اپنے فائدے چ استعمال کرے گی اور اس دا براہ راست اثر جیہڑا ہے نا الیکشن تے ہوئے گا اور اوہ لاس اور اوہ نقصان جیہڑا ہے نون لیگ نوں برداشت کرنا پئے گا۔ ایہہ وجہ ہے کہ جس دی وجہ توں نہیں چاہ رہی نون لیگ کہ اوہ ایہناں دے نال جیہڑا ہے نا شراکت داری کرے اور حکومت دا حصہ بنے۔ اچھا، آصف بھائی، ذرا دسنا کہ اک آخر دیکھو، بہت سارے وجوہات ہوندے نیں، تحریک عدم اعتماد لے آئے نیں، تسی آپوں ہی دس رہے ہو کہ الیکشن وی کوئی اینا دور نہیں۔ تے کوئی مین جیہڑا الزام انوار الحق صاحب تے، اوہ کی سی تے کی وجہ کی بنی کہ لوگ چھوڑ کے چلے گئے سر؟ سر جی، اگر انوار الحق دا تسی جیہڑا کہندے نیں نا غیر جانبدار جائزہ لو، تے میں اپنی ذاتی 25 سالہ جیہڑا صحافتی تجربہ ہے، اوہدی روشنی چ کہہ سکدا کہ باقی جیہڑے پرائم منسٹر ہن، کیونکہ اوہ چلا گیا نا، جی۔ نہ اوہ کسے نوں نفع دے سکدا تے نہ نقصان۔ اسی خود اس تے بہت بڑے نقاد ساں، لیکن اج چونکہ اوہ پرائم منسٹر چلا گیا ہے، اس واسطے سانوں جیہڑا ہے نا خدا واسطے دی گل کرنی چاہیدی ہے۔ بہت سارے معاملات وچ اوہنے اصلاحات کیتیاں، اس نے اپنا صوابدیدی اختیار ختم کیتا، اپنے 300-400 ملازم جس تے پرائم منسٹر سیکرٹریٹ چلدا سی، اوہ اوہنے ختم کیتا۔ اچھا۔ اور اک دو بندیاں نال سارا نظام چلدا رہیا۔ وزراء نوں جیہڑیاں گڈیاں اوہناں دے کول بہت زیادہ سن، اوہ اوہنے گھٹ کیتیاں۔ سیکرٹری، جیہڑی ساڈی بیوروکریسی، نوکرشاہی بے لگام سی، اس نے اوہناں نوں لگام پائی۔ 50-60 ارب روپیہ سٹیٹ دا بچایا۔ اور بہت سارے لوکاں نے جیہڑا اوہ، کی کہندے نیں پنجابی چ، انھی مچائی سی نا، اندھیر نگری جیہنوں کہندے نیں، اوہدے تے اس نے جیہڑا ہے نا، جیویں اس پائپ لائن تے پیر رکھیا نا، تے اوہ جیہڑے لوک عادی سن ایہناں چیزاں دے مراعات تے، تے اوہ سرکاری پیسے نوں کھان تے، تے ظاہر اوہناں نے چیخاں تے نکلنیاں سن۔ اور دوسری گل ایہہ وے کہ اک دو پیپلز پارٹی وی شریک سی اس حکومت دے وچ، اور مسلم لیگ نون وی چوہدری انوار الحق دی حکومت دے وچ شریک سی۔ اچھا۔ لیکن مسئلہ ایہہ ہے کہ صرف انوار الحق دے حصے وچ ہی ناکامی آئی ہے۔ اج ایوان وچ ہی پرائم منسٹر سابقہ نے ایہی گل کہی کہ کہ بھائی اگر غلط ہویا تے اسی سارے برابر دے شریک ہاں۔ جے کامیابی سارے شریک ہاں تے فیر سانوں ناکامی وی مننی چاہیدی ہے۔ تے مسئلہ ایہہ ہے کہ اس ٹائم کسے بندے نے اس دی، ہاں، اک چیز انوار الحق صاحب دی جیہڑی ہے نا، اوہ چونکہ ہن چلے گئے نیں، اوہ ضرور کہنا چاہیدا کہ اوہناں نے جیہڑی شخصی حکومت دا تاثر سی کہ اوہ خود ہی جیہڑا ہے نا وزیراعظم وی سن، خود ہی وزیر وی سن اور خود ہی سیکرٹری وی سن، یعنی کہ اوہ ہر کم خود کردے سن۔ اعتبار کسے تے نہیں کردے سی، 1 روپیہ نہ کسے نوں دیندے سن تے نہ کھان دیندے سن۔ یعنی کہ اس معاملے چ اوہ بندہ انتہائی سخت تصور کیتا جاندا سی۔ اور تہانوں پتہ ہے کہ اسی جس سیاسی نظام دے وچ رہ رہے ہاں اور جس طرح دی سیاست ساڈے ہاں چل رہی ہے، اس صورتحال وچ تسی کسے نوں وی کوئی نہ دیو تے کھان وی نہ دیو، تے تہاڈا کی خیال ہے، لوک تہاڈے حامی ہون گے؟ صحیح۔ اچھا آصف بھائی، بس آخر وچ دس دیو کہ ظاہری گل ہے ہن فیصل راٹھور صاحب بن گئے نیں، تے کیہڑے چیلنجز نیں جیہڑے سامنا کرنا پینا ایہناں نوں؟ سر جی، سب توں زیادہ ایہناں نوں جیہڑے چیلنجز نیں، اوہ ودن پارٹی، اپنی پارٹی دے اندر ہون گے، کیبنٹ دے اندر ہون گے۔ تے نون لیگ تہاڈی اس ٹائم ناقد دے طور تے بیٹھی ہے۔ پی ٹی I نے تہاڈے اس الیکشن وچ حصہ نہیں لتا، تہانوں سپورٹ نہیں کیتا، اوہ وی تہاڈی جیہڑا ہے نا، اوہنوں تہانوں ٹف ٹائم دے گی۔ فیر اگے تہاڈے جیہڑا الیکشن آ رہے آ، تسی اس دے وچ ہی کی پرفارم کرنا ہے، ایہہ وی تسی دیکھنا ہے۔ اور فیر اس توں کسی طرح بڑھ کے جیہڑا آزاد کشمیر دے وچ اک بڑی وڈی عوامی تحریک چلی نا، عوامی ایکشن کمیٹی، تسی بالکل سنیا ہونا ہے، اک بہت بڑی اور مثالی تحریک چلی۔ اوہناں دے نال تسی جیہڑا معاہدہ کیتا ہے، اس معاہدے تے عمل درآمد موجودہ اس حکومت لئی اک بہت بڑا اور بہت وڈا چیلنج ہوئے گا۔ اگر تسی اس تے عمل نہیں کردے، فیر لکھاں لوک سڑکاں تے آؤن گے، فیر خدا نخواستہ مارا ماری تے خون خرابہ ہوئے گا۔ تے میرا نہیں خیال کوئی وی پولیٹیکل پارٹی اس چیز نوں برداشت کر سکدی ہے۔ بہت بہت شکریہ آصف رضا میر صاحب، تسی ساڈے نال سو تے انشاءاللہ آئندہ وی تہاڈے توں اپڈیٹ لیندے رہواں گے۔ آصف رضا میر صاحب ساڈے نال سن۔ چھوٹا جیہا وقفہ لینے آں تے فیر انشاءاللہ باقی معاملات تے وی گل کراں گے اس بریک دے بعد۔ بعد اک واری فیر خوش آمدید۔ ذرا گل کراں گے پنجاب دے حوالے نال تے پنجاب وچ سپیشلی اگر میں کہواں تاں اوہ جیہڑا کرشنگ سیزن ہے، اوہ پہلے ہی تاخیر دا شکار ہے، لیٹ ہے، لیکن ہن حکومت پنجاب جیہڑا اک اعلان کیتا سی، اوہدے بعد دسیا جا رہیا ہے کہ کجھ ملاں نے باقاعدہ طور تے کرشنگ دا آغاز کر دتا ہے۔ ایہدی حقیقت کی ہے؟ ذرا اس حوالے نال گل کراں گے۔ پہلے میں تہانوں دس دیاں کہ جی، حکومت پنجاب نے باقاعدہ طور تے انہاں شوگر ملاں دے خلاف سخت اقدامات دا اعلان کیتا سی۔ Can commissioner Punjab دا کہنا سی کہ can دی جیہڑی کرشنگ ہے، اوہدے وچ تاخیر کرن والیاں ملاں نوں روزانہ دی بنیاد تے تقریباً 10 لکھ روپے جیہڑا ہے اوہ جرمانہ کیتا جائے گا تے نال چیکنگ تے نگرانی واسطے خصوصی ٹیماں وی تشکیل دین دا جیہڑا ہے اعلان کیتا گیا سی حکومت پنجاب دی طرف کول۔ پنجاب وچ 40 توں زائد شوگر ملاں نیں اتے اطلاعات دے مطابق ہن تک تقریباً 27 دے قریب شوگر ملاں جیہڑیاں انہاں نے کرشنگ دا آغاز کر دتا ہے۔ پنجاب وچ گنے دی کرشنگ دا سیزن ویسے تے اکتوبر دے مہینے چ ہوندا، لیکن اس جیہڑا سال تہانوں پتہ ہے اک ڈیزاسٹر آیا سی، سیلاب آیا سی، اوہدی وجہ توں کہیا جا رہیا ہے کہ جیہڑی پانی دی موجودگی ہے اتے جیہڑا انفراسٹرکچر ہے جیہڑا خراب ہے، اوہدی وجہ توں جیہڑا ہے اوہ گنے دی ترسیل جیہڑا ہے اوہ مشکل دا شکار ہے۔ اس وجہ توں کرشنگ دا جیہڑا سیزن ہے اوہ تاخیر دا شکار ہو رہیا ہے۔ اچھا، ایہدے نال نال کرشنگ سیزن دا تے آغاز ہو چکا ہے، لیکن اک دوجا بحران دوجے پاسے اگر دیکھا جاوے تے اوہ چینی دا بحران ہے۔ چینی دی قیمت جیہڑی ہے اوہ کنٹرول وچ ہی نہیں آ رہی، 200 کول اتے جا رہی ہے۔ پنجاب وچ یا پورے پاکستان وچ تسی ویکھو تاں چینی جیہڑا ہے اوہ 210 روپے، 210 کول لے کے 230 روپے تک جیہڑا ہے اوہ فروخت ہو رہی ہے۔ تے کہیا ایہہ جا رہیا ہے کہ چینی دی پیداوار، کرشنگ سیزن دا آغاز ملاں کر دتا ہے، لیکن چینی دی پیداوار جیہڑی ہے اوہ شروع نہیں کیتی اتے ایہہ عملاً جیہڑا ہے اوہ چینی بحران ایہدے نال پیدا ہون دا خدشہ ہے، خطرہ ہے۔ آلریڈی وی چینی دی قیمت زیادہ ہے، لیکن بحران وی پیدا ہو سکدا ہے۔ پاکستان وچ کماد اتے چینی دی پیداوار وچ پاکستان جیہڑا ہے اوہ 10 وڈے ملکاں دے وچ ایہدا شمار ہوندا ہے اتے ایہدے باوجود وی تہانوں پتہ ہے کہ سانوں ہر دوجے سال سنن نوں ملدا کہ جی چینی دا بحران ہے، چینی مل نہیں رہی، چینی باہروں امپورٹ کیتی جا رہی ہے۔ ایہہ سارے معاملات جیہڑا ہے، ایہہ بڑا ہی جیہڑا ہے اک عجیب جیہا معاملہ ہے، جیہدے اتے جیہڑا ہے ہر دفعہ گل بات وی ہوندی، ہر دفعہ کوشش وی کیتی جاندی کہ ایہدے اتے بحران تے قابو پا لیا جاوے، لیکن ایہدے اتے قابو پان جیہڑا ہے اوہ ناکامی دا بظاہر جیہڑا ہے اوہ سامنا کرنا پیندا جناب حکومت نوں وی تے جیہڑے اس معاملے نوں کنٹرول کرن والے نیں انہاں نوں وی۔ اگر اسی گل کریے کہ جی ایہہ معاملہ ہے کی، ایہدا سارا کجھ صورتحال ہے کی، تے اس حوالے نال تھوڑا جیہا میں مزید وی تہانوں دساں گا کہ تقریباً تمام اعلانات دے باوجود وی، ایکسپریس ٹی وی ایہہ دس رہیا، ایکسپریس نیوز دس رہیا کہ جی تقریباً 90% ملاں جیہڑیاں نیں اوہ ہن وی غیر فعال نیں۔ اس خبر دے مطابق فصل دی 100% اگر کرشنگ شروع کر دتی جاوے تے چینی دی قیمت 120 روپے تے آ سکدی اے، کوئی ایہدے وچ وڈی گل نہیں۔ ہول سیل گروسرز ایسوسی ایشن نے گنے دی بمپر پیداوار دے باوجود اوہ کہندے نیں کہ چینی دیاں قیمتاں دے بحران جیہڑا ہے ایہہ مصنوعی ہے، ایہہ بحران ہے نہیں بلکہ پیدا کیتا گیا ہے۔ ہول سیل گروسرز ایسوسی ایشن دے چیئرمین رؤف ابراہیم دے مطابق شوگر ملاں دی طرفوں 100% کرشنگ شروع نہ کرن دی وجہ توں جیہڑا ہے چینی دا منظم بحران پیدا کیتا جا رہیا ہے۔ انہاں دا کہنا سی کہ جی فی الوقت صرف 10% شوگر ملاں چل رہیاں نیں تے کرشنگ جیہڑی ہے اوہ نہیں اوہ کر رہیاں نیں، صرف 10% اتے 90% ملاں جیہڑیاں نیں اوہ سیزن دے باوجود وی گنے دی کرشنگ دا آغاز نہیں کر رہیاں۔ ایہہ بہت معاملات نیں، انہاں دے اُتے گل کراں گے۔ میرے نال جیہڑا ہے اوہ خالد حسین باٹھ صاحب موجود نیں۔ میں بہت شکر گزار ہاں، کسان اتحاد دے جیہڑے چیئرمین نیں، انہاں توں پچھاں گے کہ معاملہ ہے کی، کساناں نوں کتنا نقصان ہو رہیا ہے تے کسان جیہڑا ہر سال فصل پیدا کردا تے اوہدے بعد جدوں چا کے اوہنوں ویچن واسطے جاندا منڈی تے اوہدے نال کی ہو رہیا ہے۔ بہت شکریہ خالد حسین باٹھ صاحب، تسی میرے پروگرام واسطے ٹائم کڈھیا سر۔ سر، ایہہ کی چکر ہے سر؟ کوئی اصل وچلی گل دسو سر کہ معاملہ ہے کی؟ کہیا جا رہیا ہے کہ جی حکومت دا دعویٰ ہے کہ جی کرشنگ شروع ہو گئی ہے، لیکن خبراں چ ایہہ وی آ رہیا ہے، ذرائع نال ساڈے ایکسپریس نیوز نے وی خبر دتی کہ جی ملاں جیہڑا ہے انہاں نے کرشنگ دا آغاز تے کر دتا ہے، بٹ جیہڑا چینی دی پیداوار ہے اوہ نہیں ہو رہی شروع۔ وجہ کی ہے سر؟ جی، بہت شکریہ جی۔ کساناں دی تسی آواز بندے جے، ساڈی آواز جیہڑی نا اعلیٰ ایواناں تک پہنچاندے جے۔ تے بالکل ایہہ غلط گل ہے جی۔ 15 نومبر نوں جیہڑا پنجاب گورنمنٹ نے نوٹیفکیشن کیتا سی، اوہدے حساب نال تاں صرف پنج ملاں چلیاں سن، باقی کوئی 8-10 ملاں نے ٹرالی باہر کھڑی کیتی اور اس توں بعد ٹرالی گئی اندر اور اس توں بعد گیٹ لیا بند کر۔ ایس ٹائم پنج چھ شوگر ملاں توں علاوہ پنجاب دے وچ کوئی شوگر مل نہیں چل رہی اور سندھ دی کوئی شوگر مل نے گنا لینا نہیں شروع کیتا۔ اور سب توں بڑا ظلم ایہہ کہ سندھ 15 دن پہلے پنجاب دی شوگر ملاں توں سندھ دیاں شوگر ملاں چل پیندیاں سن، لیکن بدقسمتی دیکھو کہ ایس واری 15 دن پنجاب توں لیٹ اے اور سندھ دی تے کوئی شوگر مل چلی نہیں۔ اور اوہدے حوالے نال اج ایہہ کہ میں اج کوئٹہ چینی 230 روپے کے جی مل رہی اے۔ اوہی گنا ساڈے کولوں 350 روپے من خریدیا سی، اج اوہی شوگر مالکان چینی 230 روپے دی ویچدے پئے نیں۔ جی۔ جد کہ گنے دے وچوں 5 توں 6 کلو چینی نکلدی اے، 10-12 کلو بگاس نکلدا اے، اس توں علاوہ شیرہ نکلدا اے، مڈ نکلدی اے۔ لیکن کساناں نال جیہڑا ظلم پچھلے سال ہویا اور اسے طرح ہی ہن پچھلے سال دی نسبت ایس واری وی جیہڑا گنے the rate اے، اوہ کوئی 350 خرید رہیا اے، کوئی 400 خرید رہیا اے، جدکہ چینی 200 توں اپر وک رہی اے۔ باٹھ صاحب، تسی آپوں ہی ذکر کر رہے سو، دسو سر، ایہہ ایتھے ہر دفعہ مسئلہ ہوندا۔ کہندے جی کہ ذرا میں چاہ رہیا تسی دسو کہ جی پچھلی دفعہ جیہڑا گنے the rate سی، اوہنوں ویکھو، تے ہن the rate جیہڑا ہے، ہن کی صورتحال ہے، ایہدے وچ ذرا کمپیریزن کر دیو۔ تے نال ایہہ وی دس دیو سر کہ گنا تے ملاں لے لیندیاں نیں اپنے حساب تے، جو ریٹ مختص ہوندا، اوہدے بعد جیہڑا چینی the rate ہوندا، اوہ تے فیر اپنے حساب تے ہوندا۔ سر، اس حوالے نال ذرا دسو۔ دیکھو جی، ایہہ غریب کسان دی گندم تاں نہیں اے کہ جیہڑی اوہ 1800 توں اُتے ویچے گا تے گورنمنٹ پنجاب اوہدے تے پرچہ دے دے گی، جدکہ چینی ڈی ریگولیٹ وی کر دتی، سوری، گندم، اور اس توں بعد وی پرچہ ہو جاندا اے۔ ایہہ شوگر مالکان نیں، ایہناں دے خلاف کوئی قانونی کارروائی ہو سکدی اے؟ کیونکہ شوگر مالکان، جدوں وی تسی حکومت دیکھو، سندھ دیکھو، پنجاب دیکھو، فیڈرل دیکھو، ایس ٹائم حکومت ہی اوہناں دے، تے اوہناں دے خلاف کی کارروائی ہو سکدی اے؟ ایہہ اگر گورنمنٹ صرف واحد اے کسان غریب، اگر اوہ اپنی فصل دا صحیح ریٹ منگ لوے تے اوہدے تے ایف I R اے، اگر اوہ اپنی چیز مارکیٹ صوبے توں باہر ویچن جائے تے 144 اے۔ ایہہ صرف ظلم کساناں تے اے، شوگر ملاں دے خلاف ایہہ کوئی وڈا قدم نہیں چک سکدے۔ اچھا، خالد بھائی، میں چاہ رہیا کہ ذرا تساں تھوڑا ایکسپلین کر دیو تسی میرے ویورز واسطے کہ جیہڑی ایہہ کرشنگ لیٹ ہونا ہے، ایہدا واقعی کوئی چینی بحران دے نال تعلق ہے؟ وجہ کی ہے کرشنگ جیہڑی لیٹ ہوندی، ایہدا تے ذرا چینی بحران دا آپس ہی سر دسو سر، کی تعلق ہے سر؟ کرشنگ سیزن جنا لیٹ کرن گے، ایس واری چینی ایہناں دے کولے موجود اے اور چینی the rate market دے وچ بہت اپ اے۔ اگر گنا شوگر ملاں چل جاندیاں 1 نومبر یا 1 نومبر توں پہلے چل جاندیاں تے مارکیٹ دے وچ چینی سستی ہو جانی سی، کیونکہ گورنمنٹ نے اور لوکاں نے کہنا سی کہ گنا تاں تسی 400 روپے توں خرید رہے جے، چینی تاں 160-70 روپے دی ویچو۔ تے ایس واسطے ایہہ جان بجھ کے ڈیلے کردے نیں۔ اک تاں گنے دا وزن کم ہو جاندا اے اور ایس واسطے کہندے نیں کہ جنا کسان نوں ذلیل کر لئیے، کم ٹائم رہ جائے گا، اوہنے اگلی فصل کاشت کرنی اے۔ فیر اوہ کوڑیاں دے دام جیہڑا اے نا، اوہ گنا شوگر ملاں نوں دے دیندا اے۔ اک تے ایہناں دی ایہہ لاجک سی۔ دوسری لاجک ایہہ سی کہ ایہناں نے جیہڑی ایہناں کول چینی پئی سی، ایہناں نے 200 توں اپر ریٹ چل رہیا سی، ایہناں نے آکھیا اسیں آپدی چینی مہنگے داماں ویچیے اور شوگر ملاں نہ چلائیے، کیونکہ ایہہ واحد شوگر مل مافیا اے جنہاں دے خلاف گورنمنٹ نے کوئی اقدام کردی نہیں۔ اگر تھوڑی بہتی گورنمنٹ اقدام کردے نیں تے بدقسمتی نال ساڈے غریب کسان ہائی کورٹ چ جا نہیں سکدا، سپریم کورٹ جا نہیں سکدا۔ تے اس واسطے کسان تاں غریب کولے نہ، دیکھو، ہائی کورٹ اوہناں دا پچھلا 2 سال چینی the case supreme court چل رہیا سی، اوہناں دا فیصلہ ہن ہویا اے۔ ایہہ جا کے گورنمنٹ، ایہناں کولے تے بڑے بڑے وکیل نیں، کسان غریب کولے تے نہ کوئی وکیل اے، نہ ہی اوہ وچارا جا کے کر سکدا اے۔ تے اس واسطے کساناں دی کوئی کسے جگہ تے سنائی نہیں اے، نہ کورٹاں دے وچ، نہ ہائی کورٹاں چ۔ بڑے بڑے وکیل نیں، لکھاں روپے فیس لیندے نیں۔ ایہناں نوں تاں پتہ اے کہ اسیں 1 کے جی تے اگر 10 روپے بجائے تے سانوں جیہڑی کیلکولیشن کرن گے تاں ارباں روپے دے وچ آ جائے گی۔ تے اس واسطے نہ ایہناں نوں پچھن والا اے۔ کسان وچارا ہر 2 سال توں گندم the rate نہیں ملیا، کاٹن the rate اوہنوں نہیں ملیا، مکئی دا سیڈ اس واری کمپنیاں نے صحیح نہیں دتا، جیہدی وجہ توں اور کلائمیٹ چینج دی وجہ توں، ویدر چینج دی وجہ توں ساڈی فصلاں دی جیہڑی ایوریج اے اوہ بہت کم ہو گئی۔ خالد بھائی، ٹھیک اے، تسیں گنے تے اوہدا اپنا چینی دا تے بڑا زبردست دس رہے سی۔ سر، پروگرام توں پہلے گل ہو رہی سی، تسیں دس رہے سو کہ اس دفعہ گندم دا ہی بڑا ایشو آن لگیا اے۔ سر، کی وجہ اے؟ مطلب، کسان کیوں اوہ فصل جیہڑی کہ بہت زبردست بمپر کراپ ہوندی سی، خود کفیل ساں اسیں گندم دے معاملے چ، تے کی وجہ اے سر، ایہہ کسان گندم توں دور کیوں ہو رہیا اے؟ پیداوار کیوں، وجہ کی اے سر، کم کیوں ہو رہی اے؟ دیکھو جی، پچھلے 2 سال توں کسان نوں گندم the rate دتا ہی نہیں گیا۔ پچھلے 2 سال پہلے سی ایم پنجاب نے وعدہ کیتا کہ کسانو، تسیں گندم کاشت کرو، میں تہاڈا حق نہیں رکھدی۔ گندم جیہڑی ساڈی 4000 دی وکدی سی، اس سال گندم ساڈی 2800 چ وکی۔ کسان نے کہیا کہ اگلے سال میں اس دی نسبت کم کاشت کراں گا۔ فیر اگلے سال سی ایم پنجاب اور مختلف سی ایم نے کہیا کہ اسیں جی اس واری گندم دا تہانوں ریٹ دیاں گے، لیکن اس سال گندم جیہڑی سی اوہ 1800 توں 2000 روپے دی وکی، جیہدا پر من جیہڑا سی اوہ 2000 روپے نقصان کسان نوں ہویا۔ اس واسطے اس سال کسان ایہہ سمجھ رہیا اے کہ میں 2 سال توں نقصان کر رہیا اور گورنمنٹ جیہڑا وعدہ کردی اوہ وعدے جھوٹے ثابت ہوندے نیں اور ساڈے کولوں گندم نہیں خریدی جاندی۔ تو اس واری 30 توں 40% گندم کم کاشت کر رہیا اے کسان۔ اور اس ٹائم we گندم اس ٹائم سندھ دے وچ 4000 روپے من اے، بلوچستان 4000، اس طرح اسلام آباد، پشاور اور پنجاب اس ٹائم 3700، 3800 روپے من اے۔ اور ایہہ گندم 4 مہینے پہلے میرے کسان کولوں 1800 روپے من خریدی گئی سی۔ خالد بھائی، دسنا ذرا ایہہ کہ گندم، گنا، کپاہ، تسیں ویکھو کپاہ چ زبردست فصل ہوندی سی تے کپاہ وی ہن ظاہری گل اے، ہن تے باقاعدہ سانوں امپورٹ کرنا پے رہی اے۔ کی وجوہات نیں سر، کپاہ دی وی پیداوار، مطلب ہن کسان کس پاسے جاوے؟ گندم چھوڑ رہیا اے، کپاہ چھوڑ رہیا اے، گنے دا اک صورتحال اے، تے فیر سر ایہہ کپاہ، وجہ کی اے سر؟ کپاہ چ کی اس دفعہ کی ہویا کپاہ نال؟ جی، اس ٹائم تک جی جیہڑی رپورٹ اے، کاٹن جیہڑی اے، اوہ 30 توں 32 لکھ بیلز کم پیداوار ہوئی اے جی۔ اور اس ٹائم تک کوئی 15-20 ہزار بیلز ایہناں نے برازیل توں، امریکہ توں منگوا لئی اے کاٹن۔ دیکھو کیسا بدقسمتی اے کہ کدے ساڈا کاٹن باہر جاندا سی اور اج کاٹن اسیں باہروں منگوا رہے ہاں، کیونکہ ہر سال کاٹن کسان نوں نقصان ہوندا اے۔ اس سال 6500 توں 7500 روپے ریٹ رہیا، جدکہ کسان دے اخراجات 10 توں 12 ہزار من آ رہیا سی۔ لیکن بدقسمتی نال کسے نے اوہدی پرواہ نہیں کیتی اور کلائمیٹ چینج دی وجہ توں، موسم دی تبدیلی دی وجہ توں ایوریج جیہڑی ساڈی اے، اوہ 8 من توں لے کے 15 من دے درمیان چ رہی، جیہدا کسان نوں نقصان اینا سی کہ اوہ اگلے سال کاٹن وی کم کاشت کر رہیا اے اور اس سال 30 توں 32 لکھ بیلز جیہڑی اے، اوہ کم کاشت ہوئی اے۔ خالد بٹ صاحب، بڑا زبردست تسیں سارا سانوں سمجھا دتا۔ آخر تے میں چاہواں گا دسو کہ آخر ہر بحران دا کوئی حل ہوندا نا، اوہدا کوئی حل تے کڈھیا جا سکدا۔ ظاہری گل اے، حکومت وی نہیں چاہ رہی ہوئے گی کہ اس طرح دے کوئی مسائل ہون، کساناں دے وی اپنے معاملات نیں۔ تے سر، ایہدا بحران دا سر، تہاڈی سمجھ چ سر، ایہدا حل کی اے؟ میں حیران ہاں کہ جیہڑا ملک 70% زراعت تے چل رہیا اے، جس ملک دی 70% اکانومی یا مزدور یا غریب زراعت نال جڑیا ہویا اے، اس نوں اپنے ہتھاں نال ہی ختم کیتا جا رہیا ہے۔ فیر کس طرح ملک ترقی کرے گا؟ پچھلا زرعی گروتھ جیہڑی سی اوہ 6.30 سی، اوہ پچھلے سال 0.50 تے آ گئی۔ میں حیران ہاں کہ اسیں اوں تاں ارباں ڈالر، IMF کول جائیے تے سانوں 1 ارب ڈالر مل جاوے تے اسیں خوش ہونے ہاں، تے ایس ٹائم کاٹن ہی 3 ارب ڈالر دی باہروں منگوائی جا رہی ہے، 1 ارب ڈالر دی دالاں باہروں منگوائیاں جا رہیاں نیں۔ اگر ایسے طرح کساناں نال ظلم جاری رہیا تے ایہہ کساناں دی وجہ توں ملک دی سلامتی نوں مسئلہ آ جائے گا، کیونکہ غذائی قلت پیدا ہو جائے گی۔ تے گورنمنٹ نوں اسیں اپیل کرنے ہاں کہ خدا دے واسطے رحم کرو اپنے کساناں تے، کسان ملک تے رحم کرو۔ اگر تسیں ایسے طرح کساناں نال ظلم کردے رہے تاں غربت دن بہ دن مزید ودھدی جائے گی اور غذائی قلت کم پیدا ہو جائے گی۔ تہاڈے کولے کیا زر مبادلہ یا ڈالر اینے نیں، تسیں باہروں چیزاں منگوا سکو گے؟ بہت بہت شکریہ خالد باٹھ صاحب، بڑے ہی زبردست طریقے نال اک تے ایکسپلین کر دتا، نالے اوہ الارمنگ سچویشن دے حوالے نال ہی دس رہے سن کہ خدانخواستہ اگے جیہڑے آن والے حالات نیں اوہ کیہڑے پاسے جا رہے نیں۔ تے میرا خیال ہے، ظاہری گل ہے، حکومت دے اپنے وی پالیسیاں ہوندے نیں، لیکن امید ہے کہ انشاءاللہ حکومت جیہڑا ہے اوہ انہاں معاملات دے اُتے ضرور جیہڑا ہے غور و خوض وی کرے گی تے کساناں دی جیہڑی بہتری ہے اوہدے واسطے کوئی پالیسیاں بنائے گی، کیونکہ کسان، اسیں اک زرعی ملک ہاں تے کسان دے ہون نال ہی ساڈے ملک دی بقا ہے۔ کسان اگر فصل پیدا کرے گا، کسان دی اگر زندگی بہتر بنے گی تے میرا خیال تے اسیں اک زرعی ملک ہاں۔ اسیں آپوں مختلف پروگراماں تے مختلف اوہدے وچ کہندے رہنے ہاں کہ جی اسیں زرعی ملک ہاں، تے اگر اسیں زرعی ملک ہاں تے میرا خیال تے سانوں زراعت دے اُتے بہت زیادہ توجہ دین دی لوڑ ہے۔ چھوٹا جیہا اک وقفہ تے وقفے دے بعد واپس آنا تے کجھ مزید معاملات تے گل کرنے ہاں۔ پروگرام وچ اک واری فیر خوش آمدید۔ تے ہن جیہڑا ہے پروگرام دے آخری حصے دے پاسے ذرا اگے ودھدے ہاں۔ تے اج جیہڑا ہے باقاعدہ طور تے تہانوں پتہ ہے 27ویں جیہڑی آئینی ترمیم ہے اوہ آئی تے اوہدے بعد اک وفاقی آئینی عدالت دے قیام دا فیصلہ کیتا گیا۔ ججز نے حلف برداری ہوئی، ججز نے حلف وی لے لیا تے اج باقاعدہ طور تے جیہڑی پاکستان دی پہلی وفاقی آئینی عدالت ہے، اوہدا پہلا فیصلہ وی جاری ہو گیا۔ میں چاہنا کہ پروگرام دے آخری حصے دے وچ ذرا اس حوالے نال گل کریے۔ اج جیہڑا ہے پہلا فیصلہ جیہڑا ہے جاری کردے ہوئے، خیبر پختونخوا حکومت دی اک اپیل سی، جیہدے اُتے پشاور ہائی کورٹ دا فیصلہ باقاعدہ طور تے آئینی عدالت نے معطل کر دتا ہے اتے حکم امتناع وی جاری کر دتا ہے۔ وفاقی آئینی عدالت وچ جسٹس حسن رضوی دی سربراہی وچ دو رکنی بینچ نے خیبر پختونخوا حکومت دی اپیل دے اُتے سماعت کیتی، جیہدے وچ پشاور ہائی کورٹ دا آجر اتے اجیر دے متعلق فیصلہ معطل کرن دی استدعا کیتی گئی سی۔ دوران سماعت جسٹس حسن رضوی ریمارک دتے کہ غریب مزدور کول سیکیورٹی ڈپازٹ دی مد وچ اتنا پیسہ کتھوں آئے گا؟ اس دے اُتے ایڈیشنل ایڈووکیٹ جنرل شاہ فیصل کہیا کہ مائی لارڈ، ایہہ کیس غریب مزدوراں دے متعلق ہے۔ قانون ایہہ ہے کہ کوئی وی نجی ادارہ یا پرائیویٹ ادارہ جیہڑا ہے، اوہ مزدور کول کم لوے گا تے اوہدے واجبات وی ادا کرے گا۔ ایڈیشنل ایڈووکیٹ جنرل عدالت نوں آگاہ کیتا کہ اگر کوئی وی نجی ادارہ واجبات ادا نہیں کردا تے مزدور متعلقہ محکمہ اچ اپیل کر سکدا ہے۔ مزدور دے حق اچ فیصلہ آ جاوے تاں نجی ادارہ اپیل اچ واجبات سیکیورٹی دی مد اچ جمع کروائے گا۔ ایڈیشنل ایڈووکیٹ جنرل ایہہ کہیا کہ جی پشاور ہائی کورٹ نے نجی ادارے دی اپیل دے نال سیکیورٹی ڈپازٹ دی شرط ختم کر دتی ہے۔ پشاور ہائی کورٹ دا فیصلہ معطل کر کے حکم امتناع جاری کیتا جاوے۔ عدالت متعلقہ فریقین نوں نوٹس جاری کر دتے اتے پشاور ہائی کورٹ دے فیصلے تے حکم امتناع وی جاری کر دتا۔ اوہدے نال نال پنجاب ریونیو ڈپارٹمنٹ دے ملازمین دی مستقلی دے حوالے نال جیہڑا ہے اس درخواست تے وی اج عدالت دی سماعت ہوئی۔ وفاقی آئینی عدالت نے پنجاب ریونیو ڈپارٹمنٹ دے ملازمین دی مستقلی دی جیہڑی درخواست سی، اوہدے تے سماعت کیتی اتے درخواست گزار ملازمین نوں وکیل کرن دی مہلت وی دے دتی۔ آئینی عدالت دے جسٹس حسن اظہر رضوی اتے جسٹس کے کے آغا نے سماعت کیتی۔ درخواست گزار استدعا کیتی سی کہ عدالت سانوں تحفظ دیوے اتے ڈپارٹمنٹ وچ ساڈی گیٹ تے انٹری we بند کر دتی گئی ہے۔ جسٹس حسن اتے رضوی کہیا کہ تسی جیہڑا ہے اوور سمارٹ نہ بنو۔ گیٹ انٹری دے علاوہ ہور وی کجھ بند ہو سکدا ہے۔ پہلے اپنا وکیل کرو، نہیں تے فیر اسی تہاڈی درخواست جیہڑا ہے اوہ مسترد کر دیاں گے۔ تے درخواست گزار کہیا کہ اسی اپنا جیہڑا ہے وکیل کرن نوں تیار ہاں۔ تے درخواست گزار استدعا کیتی کہ عدالت آئندہ سماعت تک سانوں تحفظ فراہم کردے ہوئے حکم امتناع جاری کرے، جیہدے تے حسن اظہر رضوی صاحب نے کہیا کہ تسی جذباتی نہ ہووو، اپنا وکیل کرو اتے آئندہ سماعت وچ وکیل دے نال آؤ۔ تے ایہدے علاوہ جیہڑا ہے vice chancellor king Edward university دی تقرری دے خلاف جیہڑی درخواست ہے، اوہ وی جیہڑا ہے اوہ وی نمٹا دتی گئی ہے اج وفاقی آئینی عدالت دی طرف کول۔ اتے کنگ ایڈورڈ یونیورسٹی دی تقرری دے خلاف درخواست جیہڑا ہے آئینی عدالت نے اوہدے وچ قرار دتا کہ موجودہ کیس دائر ہون دے 8 سال تک سپریم کورٹ وچ سماعت واسطے مقرر نہیں تھی سکیا اتے لاہور ہائی کورٹ نے king Edward university vice chancellor Asad اسلم نوں کم جاری رکھن دا حکم دتا سی۔ درخواست گزار افتخار احمد نے vice chancellor king Edward university دی تقرری نوں چیلنج کیتا ہویا سی تے آئینی عدالت وچ مقدمہ دی سماعت دے دوران کوئی پیش نہیں ہویا۔ عدالت قرار دتا کہ عدالتی حکم نال کوئی وی فریق متاثر ہووے تے او درخواست دے سکدا۔ ایہہ میں اصل تے ذکر کرنا اس واسطے ضروری سی اج پروگرام وچ، کیونکہ وفاقی آئینی عدالت پہلی عدالت بنی ہے پاکستان وچ۔ پہلی دفعہ جیہڑا ہے عدالت نے باقاعدہ کم کیتا ہے، پہلے کیسز جیہڑے سنے گئے نیں عدالت وچ۔ میں آکھیا تہاڈے نال تھوڑی جنی اوہدے حوالے نال گفتگو کر لئیے، کیونکہ سارے معاملات دے اتے اپنے پروگرام وچ گل کراں گے، کدی عدالتی معاملات تے، کدی پولیٹیکل معاملات تے، کدی بین الاقوامی معاملات تے، کدی سیکیورٹی معاملات تے۔ تے ساڈا پروگرام انج ہی انشاءاللہ اس دن دی جیہڑی وی گل ہوئے گی، اوہدے وچ جیہڑا اسی اج دی گل دے اتے جیہڑا ہے، اج دی گل ہی جیہڑا ہے اوہدے اتے گل کراں گے انشاءاللہ۔ اج دے پروگرام توں اتنا ہی۔ اپنے میزبان شاہد ثقلین نوں اجازت دیو۔ انشاءاللہ اگلے پروگرام وچ ضرور ملاقات ہوئے گی۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔